السلام علیکم دوستان دے میں نجی اللہ اے سجو بھائی تے حفیظ بھائی اساں گنے ہی ٹائم ڈنگے کرے جا انٹرویو کی دے کے آ بھائی ڈنگے کرے کیا مزدوری ہے الحمدللہ اے ون مزدوری ہے زبردست مزدوری ہے ٹیلے کو پیغام ہے جڑا ان کو مال ٹین نہیں گن تک ڈنگے کھار تے کیا کیا کم دے کھڑے اتوا کو سارا کو الحمدللہ دا تھی تے پن میں 8 بجے اٹھی تے گیا دو چکر ہن بھوند ہے 1000 روپے کما تے ٹائم نال گھر آیا کھڑو ویندا پیا گھر میری مرضی سوتا پیارا میری مرضی کے بیڑا کرا اے جڑے مال تے تک کھڑے نا انہوں نے کو ہوش کا نہ ہوسی پگھرو پانی پڑنیا نال جھبے ودو سنجی میں کتنا مزدوری اتنا مزدوری بندہ کرنے کرنے شام تک پاگل تھی ویندے شام تک شام تک 1500 2000 اتھے علاقے ترائے وجے نال بال ونے گیا ونے مایا پانی گندے اتھے ہی کماؤ میرے نال جلو کماں دے جتی بھی آدمی سنتے پہ میرے پیغام کو قابل غور کرتے سن سو توجہ نال توجہ نال ہائے گالی نہیں ہے توجہ کرو حفیظ صاحب توجہ ہاں حفیظ کہتے ہیں حال مال تے تمام نہیں گیا ہن ماشرا ایتھے اگر خوش ودے کن ودا خوش ودا شکر تے الحمدللہ مال چلے کو دس دس کی میں خوش ودا یار ایتھے شکر تے الحمدللہ سن لے بھائی 1000 1200 روپے کما تے شام کو گھر والوں ٹائم ٹائم نال ٹینشن نہیں کہنی چاہیے سویرے کنو لوک تے شام تا خوش ہوندے تے ہن اے کمان کمان تے جو تا پیا کمان وینا کمان جی اوے نہ پے ہاں ویندے پیو رات منے سی عید سویرے والا کمان چینل سبسکرائب کرنی کیتا چینل کو سبسکرائب کرے تے سن سے نہیں اکے سن سے تو دیکھی نہ صحیح اے سارے سن سے نہیں ہاں نہ سنے نہ کی کہاں نہ ویڈیو اکے دیکھنی ہے نو والی فیکٹری جے وے باغ جے وے چھاڑی تے وے بھرائی تے وے کڈی جے وے اکے سنا ہے سارا سنا ہے چیئرمین دنگا کوئی دنگا کوئی ہے تیم لال جاڑی کمان تن وطن ہے جتنا ہی ہوے سندا بھائی تن کو چھوڑ جے گھر مزدوری ہوے باہر بنا پردیس کٹے نہ ودے موت دکھا تے شکر الحمدللہ دنگا کوئی دنگا کوئی باقی ملنے اگلی دنگا کوئی زندہ باد پاکستان زندہ باد عمران خان زندہ باد عمران خان زندہ باد آج دی ویڈیو اتنا کافی ہے بھلا ملتے ہیں تو نیکسٹ ویڈیو الحمدللہ کو جانو گھر اللہ ٹھیک ہے